الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. تھوڑا جا آواز کھول دے اگر ہو سکے. اذ قال لأبيه یا ابت یا ابت یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. حضرات، رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ ہے. پہلا جمعہ ایک دن وہ بھی ہوئے گا کہ میں کہوں گا آخری جمعہ، اور ایک دن وہ بھی آئے گا کہ میری تیری زندگی دا بھی آخری جمعہ ہوئے گا. پہلا جمعہ ہے رمضان دا. میرے ساتھیاں نے، میرے یاراں نے، میرے پیاریاں نے، میرے وفاداراں نے، میرے بزرگاں نے میرے ذمے عنوان لگایا ہے عظمت باپ. باپ دی عظمت اور باپ دی جدائی. کہتے ہیں جی عظمت والدین ماں باپ دی عظمت تے سنتے ہی رہنے ہاں بہت زیادہ. اسی تواڈے کولوں صرف باپ دی عظمت سننی ہے. باپ دی بھی کوئی عظمت ہے نا، کہ ساری عظمت ماں دی ہے. باپ دی بھی بڑی عظمت ہے. وقت مختصر ہے، باتاں میں بہت زیادہ کرنیاں نے، تواڈے نال گلاں بہت کرنیاں نے. اس واسطے میں چاہنا کہ بغیر تمہید دے میں اپنی تقریر کراں. ایک نبی ہے، انہاں دا نام ہے جناب ابراہیم علیہ السلام. نبی بھی کوئی عام نبی نہیں جنہوں رب نے جد الانبیاء بنایا، جنہوں رب نے امام المواحدین بنایا، جدی اولاد تے نسل چوں رب نے کائنات دے سردار میرے محمد نو پیدا فرمایا صلی اللہ. باپ مشرک ہے، رب دی مرضی ہے نا، رب دی مرضی ہے نا، یہ اللہ دی شان ہے نا. بیٹا جد الانبیاء ہوئے تے باپ بت فروش ہوئے، باپ بت تراش ہوئے، باپ بت پرست ہوئے، بیٹا خلیل اللہ ہوئے. لیکن مشرک ہون دے باوجود جناب ابراہیم علیہ السلام نے کسی موقع تے بھی کدی باپ دی نافرمانی، باپ دی بےزتی، بے قدری، باپ دی توہین نہیں کیتی، گستاخی نہیں کیتی کدی بھی. باپ نو سمجھا رہے ہیں
تے ایک لفظ بولیا، حالانکہ باپ مشرک ہے اور تسی تے اپنے نمازی پیو نو ستاندے ہو نا، تواڈے باپ متقی انہاں اگوں بولدے ہو، نمازی باپ نو پریشان کردے ہو، حاجی باپ نو پریشان کردے ہو، متقی روزے دار باپ دے آکھے نہیں لگدے، ایتھے مشرک باپ ہے تے نبی نے ادب دا دامن نہیں چھڑیا، 4 دفعہ بلایا۔ کتنی دفعہ بلایا؟ 4 دفعہ۔ پتر نے باپ نو 4 دفعہ بلایا، تو 4 دفعہ یہ کہہ کے بلایا، یا ابت، ہائے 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 ہائے، اے میرے پیارے ابا جان، یا بات، یہ اندر بڑا ادب، یہ اندر بڑا احترام، یہ اندر بڑا پیار، یہ اندر بڑی قدر۔ تو تے اپنے مواحد باپ نو ستانا ہے، مواحد باپ دے اگوں بول جانا ہے، اے مشرک ہے تے نبی کی آندا ہے، اذ قال لأبیہ یا ابت۔ چارے مقام سنا دیا، اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ نمبر 3، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اور نمبر 4، یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ترجمہ نہیں کرنا، صرف میں اپنے موضوع تے رہنا ہے۔ 4 دفعہ بلایا تے ادب نال بلایا، عزت نال بلایا، احترام نال بلایا، شان نال بلایا، پیار نال بلایا، شفقت نال بلایا۔ کی آندے نے بولو ذرا، یا ابت، یا یہ کون کہہ رہے ہیں؟ کنوں کہہ رہے ہیں؟ نمازی باپ نو نہیں، حاجی باپ نو نہیں، مواحد باپ نو نہیں، روزے دار باپ نو نہیں، پرلے درجے دے مشرک باپ نو کہہ رہے ہیں۔ یا اگے چلیے، یہ آپ بڑھا ہو گیا، کون پلا؟ ابراہیم علیہ السلام، یہ پتر جوان ہو گیا، اگے جوان سی او بڑھا سی، ہوں اے بڑھا ہو گیا، پتر جوان ہو گیا، تے جیڑا سلوک انہیں اپنے باپ نل کیتا
اوہی سلوک اے پتر نے اپنے اس باپ نال کیتا. جی میں کرو گے نا تسی اپنے ماں باپ نال تہاڈی اولاد بھی اوویں کرے گی. یہ پکی گل ہے نا. مثالاں بھی سنتے رہتے ہو نا. ہاں جی انہیں دی واری آ گئی. فرماتے نے میرے بیٹے اسماعیل مینوں خواب آئی ہے میں تینوں ذبح کر رہا وا. اج تک باپ پتر بیٹے نو میں آکھے میں تینوں ذبح کر رہا میں تینوں کوہ رہا تیری گردن تے چوری پھیر رہا. تے پتہ ہے نا بیٹے دے پھر بیٹے دا کی کوئی جواب ہوئے گا کی رد عمل ہوئے گا. بیٹا میں تینوں ذبح کر رہا وا میں بڈھا وا تو جوان ہے میں باپ تو بیٹا ہے اللہ دا ڈر ہے میں تیری گردن تے چھری چلا رہا وا. تے بیٹا میں تیرے کو پوچھنا چاہنا وا میں تیری رائے لینا چاہنا وا میں تیرا مشورہ لینا چاہنا وا. تے اے ہوئی جواب اے پتر نے اینو دتا جڑا جواب انہیں اپنے پیو نو دتا. او کی آندا ہے آواز آندی ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أصبحك فانظر ماذا ترى. اگے ذرا تیار کرنا. قال يا أبت گل اتنے آئی کہ نہ جو تسی کرو گے اپنے ماں باپ نال اوہی تہاڈی اولاد تہاڈے نال کرے گی. انہیں کی آخیا یا بات ہوں یہ کی جواب دیتا دے پتر نے قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. مولوی جی میری اولاد میرے آکے نہیں لگتی اگوں سیدھی آندی ہے. کدی ویکھے آئی نکے آدھا تیرا رویہ تیرے باپ نال کیسا سی وہ بھی تے ویکھنا. او ذرا چل نا پیچھے جدو تو جوان ہوندا سے گبرو ہوندا سے جدو کسی نو کچھ نہیں سمجھدا سے ادو تو کی کردا ہوندا سے اپنے باپ نال جو تو کردا سے اج وہی ہونا تیرے نال. دعا کرو اللہ سانو اپنے ماں باپ دا فرما بردار بنائے. بولو ذرا یا آباد کہو سبحان اللہ. اے ہن میں لفظ کتھوں کتھوں لے آواں قرآن چوں تے تانوں کتھوں کتھوں سناواں. گل سن لے جنہاں نے باپ دی فرما برداری کیتی رب نے انہاں نو دتے تخت تے لائے بخت. جنہاں نے باپ دی فرما برداری کیتی بولو رب نے انہاں نو دتے تخت تے نال لائے. تے جنہاں نے باپ نو ستایا سمجھ رہے ہو میرے اشارے جنہاں نے باپ نو ستایا جنہاں نے باپ نو روایا وہ آپ روندے رہے بلکہ صرف روندے ہی نہیں رہے وہ بھی ویلا آیا منگتے بن گئے پینے بن گئے غلہ منگن واسطے مجبور ہو گئے. تو اپنے پیو نو روائے گا تیری اولاد تینوں روائے گی. آج دا میرا جمعہ نوٹ کر کے لے جاؤ پلے بن کے لے جاؤ.
دعا کرو اللہ باپ داد وہ احترام کرنے کی توفیق دے. اللہ دی قسم میں بڑے بڑے ویکھے بڑے بڑے عروج تے چلے گئے جدو باپ نو ستایا رب نے آسمان نو تھلے پٹکا کے زمین تے مارے. چل لے باپ دیا نہ فرمانا چل. میرا دل کرتا ہے میں تھانوں قرآن ایک سچا واقعہ سناواں. قرآن سمجھ آ رہے ہے کہ نبی موسیٰ علیہ السلام کو علیہ السلام تو آواز آندی اللہ فرما دے نے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ آواز ذرا بریک کری إِنَّ اللَّهَ یامرکم معمولی جی ایکو ان اللہ یامرکم ان تذبحوا بقرۃ قالوا اتتخذنا ہزوا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین. دعا کرو اللہ ابن کثیر دی قبر تے رحمت کرے. لکھدے نے بنی اسرائیل اندر ایک بڑا مالدار بندہ گزرے ہے، بڑا دولت مند. یہ کول ایک ہی بیٹی ہے، رب نے نو بیٹا دتا ہی کوئی نہیں. ایکو بیٹی ہے بیٹا کوئی نہیں. پیسے نال پتر تے نہیں نہ لبدے، پتر مل نہیں لبدے. ایویں ہی ہے نا جی، بیٹے مل نہیں لبدے. کون دیندا ہے؟ پیر نہیں یار، اللہ. یہ کول بیٹھا کوئی نہیں تے اپنے سکے بھتیجے نے اپنا پتر بنا لیا. بھتیجا بے ایمان ہو گیا. انہیں آخیا بڈھا مرد ہی کوئی نہیں. استغفر اللہ. بابا مرد ہی کوئی نہیں. اس بدبخت نے پروگرام بنایا انہیں کیا کیوں نہ ہوئے بڈھے نو مار دیا، بابے نو قتل کر دیا، یہ مال تے قبضہ کر لواں تے ایدی بیٹی نال نکاح کر لواں تے ایدا قتل کسے ہور تے پا کے انہاں کولوں وی بڈھے دی دیت لے لواں. بڑا چلاک بندہ سی، قتل بھی کسے اور تے پاواں. خیر ایک دن ظالم نے موقع پا کے سکے چاچے نو قتل کر دیتا. کر دیندے نے نا. اتنے کئی بدبخت سکے پیو نو مار دیندے نے، سکے باپا نو قتل کر دیندے نے. کئی بدبخت باپ سکیاں بیٹیاں نو گولیاں مار دیندے نے، جمدیاں نو گولیاں مار دیندے نے. 7 دن دیاں جمدیاں نو 5 خیر ماں دی گود چو کھو کے پٹکا کے زمین تے مار دینے تے 5 گولیاں مار دیندے نے. انہیں سکے چاچے نو قتل کر دیتا. لاش چکی تے شریکاں دے بوئے گے سٹ دیتی. صبح رولا پا دیتا اے میرے چاچے دے قاتل نے،
یہ نہیں میرے چاچے نو قتل کیتا ہے، آندا ہے یا تے دیت دے دیو یا میرے نال لڑن واسطے تیار ہو جاؤ، میرے چاچے دی دیت دیو۔ گل بڑی دور چلی گئی، پنڈ والے حیران، بڑی اسرائیل دی قوم بڑی پریشان، گل چلدی اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام کو لا گئی۔ آدھے نے جناب موسیٰ رب اگے دعا کرو، تسی اللہ دے نبی ہو، اللہ دس دے وے کہ قاتل کون ہے، سوڑیا دعا کرو اللہ اگے۔ جناب موسیٰ علیہ السلام فرما دینے رب نے وحی کی تھی، قرآن سن ذرا، پہلا پارا سورہ بقرہ، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، آج دا موضوع کی عظمت ہے، إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً، جناب موسیٰ فرماندے نے میری قوم اللہ ڈر دیندے نے کہ گائے ذبح کرو، کی ذبح کرو، گائے، اللہ حکم دیندے نے کہ ایک گاں ذبح کرو، ان اللہ یامرکم ان تذبحوا بقرۃ، گاں ذبح کرو، تے گاں ذبح کر کے اودے گوشت دا ٹکڑا مقتول دے جسم نال لاؤ، آپ ہی بولے گا میرا قاتل کون ہے۔ یہ رب کر سکتا ہے، وہ قدرتا والا ہے، آپ ہی دسے گا مینوں کنے مارے ہے۔ قوم کہنے لگی قالوا اتتخذنا ہزوا، بیبیوں پہنو تسی بھی دھیان نال سنو، آدھے نے نبیا مزاق کرنا ہے، کتھے قاتل تے کتھے گائے، گاں دا کی تعلق ہے قتل نال، مزاق کرنا پہ اسی پہلے پریشان ہور مزاق کرنا۔ جناب موسیٰ فرما دینا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین، اب پیڑے ہو میں کیوں مزاق کرا، میں کو جاہل ہاں؟ جاہل مزاق کرتے نے، بولو نبی مزاق نہیں کرتے، پڑھے لکھے بندے مزاق نہیں کرتے، مزاق کرنا جہلاں دا کام ہے۔ ہن انہاں دی نیت سی پیڑی، دلوں کرنا نہیں چاہتے سن، بے جا سوال کر دیتے، حالانکہ تفسیراں والے نے لکھیا ہے اگر کوئی بھی گاں پھڑ کے ذبح کر دیندے نا اللہ نے قبول کر لینی سی، کوئی بھی گاں کر دیندے۔ انہیں کہا جو دی عمر کی، وہ دی عمر کی ہونی چاہیے ہے، وہ دا رنگ کی ہونا چاہیے، وہ کردی کی ہوئے، وہ کم کی کردی ہوئے، وہ کہہو جی ہوئے، میرے کو وقت نہیں ورنہ قرآن پڑھا۔ یہ ظالم سوال کر دے گئے، اللہ والو سختیاں ودیاں گئیاں، اخیر مجبور ہو گئے، گائے ذبح کرن تے مجبور ہو گئے، گائے لبنی شروع کر دیندے نے، میں شارٹ کٹ کر دیتا ہے، گائے تلاش کرنی شروع کر دیندے نے، تے گاں لب دے او
چونیاں والے گاں تلاش کردے او دے کول پہنچے جڑا اپنے باپ دا بڑا ہی فرما بردار سی. اتے ہی گل آ گئی کدے کول گئے جڑا اپنے کنا کو فرما بردار ہے. تفسیراں والے نے لکھے ہے یہ باپ بڑا نیک باپ بڑا اللہ والا. ایک دن باپ ستا ہے تے جڑی پیسیاں والی الماری ہے او دیاں چابیاں ابا جی دے سرانے پیاں نے تے باہر ایک آواز لگان والا آواز لگاندا ہے اور پنڈ والیو میں ہیرا ویچنا چاہنا وا. ہیرا اے بچہ دوڑ کے گیا آدھا سداگرا ہیرے دے کنے پیسے لویں گا. سداگر آدھا میں 70,000 درم ہیرے دے پیسے لواں گا. بڑا مہنگا ہیرا ہے. کنے ہزار 70,000 تے او لڑکا آدھا او سداگرا میں 70 ہی دے دیاں گا لیکن تھوڑا جہا انتظار کر لے میرے ابا جی ستے ہوئے نے تے جیڑی الماری پیسے والی الماری ہے او دیاں چابیاں ابا جی دے سرانے رکھیاں نے. ابا جی نو تے میں اٹھا نہیں سکدا جدو ابا جی اٹھن گئے تے میں تینو 70,000 دے کے تیرے کولو ہیرا خرید لواں گا. سداگر آندا بچیا مینوں بڑی جلدی میں نہیں رہ سکدا میں واپس جانا ہے. تو انج کر تو 70 رہن دے مینوں 60,000 دے دے پر ہنے دے دے. ہنے لیا پیسے اٹھا لے اپنے پیو نو 10,000 کٹا لے. بچہ میں سداگرا میں اپنے ابے نو تے نہیں اٹھا سکدا تو تھوڑا جہا انتظار کر لے 70 دی بجائے میں تینوں 80,000 دے دیاں گا. سداگر گھٹدا گیا بچہ ودا گیا. گل سمجھ آ رہی ہے. او گھٹدا گھٹدا 30,000 تے آ گیا. اے ودا ودا 1,00,000 تے چلا گیا. آندا 1,00,000 لے لے پر بابے دے اٹھن دا انتظار کر لے. آندا نہیں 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 یہ نہیں ہونا میں جا رہا. میں تینوں 30,000 کہہ دیتے تیری سمجھ گل نہیں آ رہی میں جا رہا. سداگر چلا گیا ناراض ہو کے. سداگر ناراض ہو گیا. بچے نے نقصان کر لیا پر بولو ستے باپ نو جگایا. اللہ ستے باپ نو اٹھایا. وقت گزرتا گیا. والا میں تیریاں شانہ تو صدقے جاواں ربا میں تیریاں قدرتاں تو قربان جاواں. وقت گزرتا گیا. یہ باپ فوت ہون لگیا تے دے کول ہور کوئی جائیداد نہیں. ایکو ہی بچڑی ہے. پنجابی اندر کی کہندے ہو وچھی. وچھی ہے نا گاں دی بچی. بابے نے سوچیا میری کلی بیوی ہے نکا دیا میرا پتر ہے میں مر جاواں گا تے میری بچی لوگ لے جان گے شریک لے جان گے پنڈ والے لے جان گے لوگ تے قبضہ کر لین گے میری بچڑی ضائع ہو جائے گی.
کیوں نہ ہوئے مینو اللہ دے حوالے کر دیا، کیوں نہ ہوئے مینو رب دے سپرد کر دیا۔ انہیں بچڑی دی موار پھڑی بابے نے تے جنگل بیابان اندر چلا گیا، اوتھے جا کے رب نال کال ملاندا ہے، یا اللہ میں تے دنیا تو جا رہا ہوں تے نکا جہا میرا بیٹا ہے، اللہ اور میری کوئی جائیداد نہیں، اے بچڑیے ربا اے میری امانت تیرے کول ہے، اللہ میں جاننا وا ربا میں سنیا ہے جیڑی شاید تیرے حوالے کر دئیے تو او ضائع کردا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کڈے او تقوی والے لوگ سن۔ انہیں کی آخیا ربا جیڑی شاید تیرے حوالے ہو جائے وہ تو ضائع نہیں کرتا۔ تہاڈا ایمان ہے کہ نہیں؟ جیڑی شاید اللہ دے حوالے کر دئیے نا وہ ضائع نہیں ہوتی۔ ایک گل کہی، بچڑی جنگل اندر چھڑ دیتی، واپس گھر آ گیا، بابا فوت ہو گیا، وقت گزرتا گیا، ایام گزرتے گئے، مہینے گزرتے گئے، سال گزرتے گئے، ماں نے سمجھا بچہ جوان ہو گیا ہے۔ ایک دن ماں بچے نو بلاندی ہے، آدھی او پترا تیرا ابا تیری امانت رب نو دے کے آیا سی، رب دے حوالے کر کے آیا سی، فلانے جنگل اندر ایک بچی چھڑ کے آیا سی، جا لے کے آ۔ پتر آندا ماں مینوں کیویں پتہ لگے گا، گاواں تے ہور بھی بڑیاں نے، بچڑیاں تے ہور بھی بڑیاں نے۔ ماں نے نشانیاں دسیاں، بیٹا اللہ دے سپرد اللہ تے توکل کر کے گیا، جیڑیاں نشانیاں ماں نے دسیاں سن انہاں نشانیاں والی بچڑی مل گئی۔ انہیں موار پکڑی لے کے گھر آیا، ادھر اے لے کے آیا ادھر او چودھری آ گئے، بولتے نہیں گئے ہو، ادھر اے لے کے آیا ادھر بنی اسرائیلی آ گئے، آدھے گاں تے ہوئی ہے، وہی گاں ہے، گاں مل گئی ہے، بچیا گاں بیچنی کی دیو گے؟ کہندے نے دو لے لے تے ایک سانو دے دے۔ ویکھ ہن مل پین لگے نہیں، باپ دے احترام دے، باپ دی عزت دے مل آدھا نہیں، کہندے نے تین لے لے ایک دے دے، اندر نہیں، کہندے نے چار لے لے، پانچ لے لے، چھ لے لے، 8 لے لے، 10 لے لے، آدھا نہیں نہیں نہیں۔ جناب موسیٰ کول گئے، کہتے ہیں جی گاں مل گئی ہے پر وہ مالک دیندا نہیں، وہ مالک جناب موسیٰ فرما دے نے اوہو ہی لینی ہے جویں دیندا ہے، لے لو۔ تفسیراں والے نے لکھے ہے دوبارہ ہے، ایک پاسے گاں رکھی ایک پاسے سونا رکھیا، سبحان اللہ نہیں کہندا یار تو ایک آدھا پھل ہے باپ دی عظمت دا، تانوں ماں باپ دی عظمت بڑی سنا دینے مولوی، باپ دی عظمت اکبر اسد سنائے گا، یہ دے واسطے سونے تیاری کرنی پیندی ہے، ہن جے چاواں تے شاماں پا دیاں۔ ایک پاسے گاں رکھی بولو، دوجے پاسے سونا رکھیا، گاں خرید لئی، ذبح کر دیتی، او دے گوشت دا ٹکڑا مقتول نہ لایا، مقتول نے بول کے دس
دس دیتا میرا قاتل ہور کوئی نہیں، میرا سکا بھتیجا میرا قاتل ہے۔ تے مینوں حدیث یاد آ گئی، میرے تے تواڈے پیر و مرشد حدیث دا دھیان نال سننا۔ امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا ہے او دی عمر لمبی ہو جائے، او دا مال ود جائے، او دا رزق زیادہ ہو جائے، او دو کم کرے، ایک تے رشتہ داراں نال پیار کرے، دوجا ماں باپ دی خدمت کرے، اللہ عمر بھی لمبی کر دیں گے، اللہ مال تے رزق اندر بھی برکتاں فرما دیں گے۔ جنہاں نے باپ نو خوش کیتا او تر گئے، ترے کہ نہیں؟ جنہاں نے باپ نو ستایا او ڈب گئے، او ڈب گئے۔ پاوے نبیاں دے پتر ہی کیوں نہیں سن، ڈب گئے جنہاں نے پیو نو ستایا۔ نبی دا پتر ڈب گیا، کیوں؟ باپ دا نام فرمان ہے۔ دعا کرو اللہ باپ دا فرما بردار بنائے۔ اے ڈبدا پیا جے، پیو دا نام فرمان ڈب رہا ہے، نبی دا پتر پر نام فرمان ہے، نبی باپ دا ڈب رہا ڈب کے جنہاں نے پیو نو ستایا۔ قرآن آندا ہے تجری بهم فی موج کالجبال وناداهم ابنوا وكان في معزل یا بني اركب معنا ولا تكن مع الكافرين۔ آجا پترا میرے نال بہ جا، تے نا فرمان ہے کی آندا ہے کالا سآوی، کہو سبحان اللہ۔ ایک باری سارے بولو نا تاکہ میں مزے نال تانوں قرآن سناواں۔ کی آندا ہے کالا سآوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم، ابا میں تیرے نال نہیں بہنا، میں اے اچے پہاڑ تے چڑھ جاواں گا، اے مینوں بچا لے گا۔ تے ابا آندا ہے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، او پترا اج کوئی نہیں بچا سکدا، اج بچا سکدا ہے تے میرا رب بچا سکدا ہے۔ باپ دے آکے نہ لگیا، باپ دے سامنے ڈبن لگ پیا، گوتے کھان لگ پیا، غرق ہون لگ پیا۔ قرآن سن لے، آواز ہوندی ہے وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ، اگے فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ۔ بس اگے نہیں میں جانا، میں وہی سنا رہا جو میرے موضوع نال ملتا ہے۔ جنہاں نے باپ نو ستایا، کئی ڈب گئے، کئی رول گئے۔ اے سن ذرا، تے جنہاں نے باپ نو خوش کیتا مصر دے تخت دے مالک بن گئے۔ نہ ستایا کر پیو نو۔ آواز ہوندی ہے فلما دخلوا علیہ، بے چین ہو گئے، بے بس ہو گئے، مجبور ہو گئے، مرن لگ پہ بھکھے، آ گئے رون پٹن لگ پہ۔ کون؟ باپ نو ستان والے، حالانکہ پتر کدے نے؟ نبی دے، تیرا کدے نے؟ اور گل سمجھ آ رہی ہے؟ آج دا جمعہ پلے پہ رہے ہیں نا؟ کی آندے میں فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ
نبی بضاعت مزجت فأوفي لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. آدن عزیزہ اسی مارے گئے، ہائے اسی برباد ہو گئے، تھوڑے جے پیسے لے کے آیا، عزیزہ رکھ لے، سانو گلا دے دے، رب دا واسطہ ہی اسی ماڑے ہاں، سانو صدقہ بھی دے، اسی ماڑے ہاں، سانو صدقہ بھی دے. باپ نو سدان والے اج صدقہ منگن تے مجبور نے، تے جناب یوسف علیہ السلام فرماندے نے واہ نبیو اللہ نے تھانو بڑے بڑے حوصلے عطا فرمائے نے. آپ فرماندے نے او جان دے او پلا یوسف نال کی کیتا سا. بہت پیچھے چلے گئے، آدھے نے تے ہوئی ہے جان دے ہو ادھر نال کی کیتا سو، ادھر بھرا نال کی کیتا سو. تے نال ایک جملہ بھی بول دیتا اذ انتم جاہلون، تسی ادو جاہل سو. ہائے او نبی تانوں تو پتہ نہیں سی، تسی ادو جاہل سو. باپ نو ستان والے چک گئے، ٹائی مارن لگ پے، چیخ مارن لگ پے، نبی دے پیری پہ گئے. آتے نے قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف، کہو ذرا سبحان اللہ، کونتے پڑھو. قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف قال أَنَا یوسف وَهَذَا أَخِي قَدْ مَنَّ اللَّهُ عَلَيْنَا إِنَّهُ مَن يَتَّقِ وَيَصْبِرْ فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ. قَالُوا تَاللَّهِ لَقَدْ آثَرَكَ اللَّهُ عَلَيْنَا وَإِنْ كُنَّا لَفَاعِلِينَ. قَالَ لَا تَثْرِيبَ عَلَيْكُمُ الْيَوْمَ يَغْفِرُ اللَّهُ لَكُمْ وَهُوَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. ویرا ساڈے کولو گناہ ہو گیا، ویرا ساڈے کولو غلطیاں ہو گئیاں، ویرا سی بھول گئے، ساڈے کولو خطاواں ہو گئیاں. اللہ نے تینوں بڑیاں شاناں دے دتیاں، اسی معافی دے طلبگار. تے جناب یوسف فرماندے نے ویرو جاؤ میں تینوں معاف کر دیتا ہے. تے میں کی کیا سی جنہاں نے باپ نو خوش کیتا رب نے انہاں نو دتے تخت، تخت تے لائے بخت. اے ویکھ لے ویکھ لے، اے تخت تے بیٹھا ہے، اے باپ دا فرما بردار تخت تے بیٹھا ہے. آواز ہوندی ہے ورفع ابویہ علی العرش، کہو سبحان اللہ. آج میں تھانوں کنا کو قرآن سناواں. سونے ہو لاڈلے ہو میرے پیارے ہو میرے سنکھے ہو، اج میں تھانوں کنا کو قرآن سناواں. وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ ہائے وَخَرُّوا لَهُ سُجَّدًا وَقَالَ يَا أَبَتِ وَقَالَ يَا أَبَتِ. تسی بھی ذرا پڑھو نا وَقَالَ يَا أَبَتِ
سارے نہیں پڑھتے جڑے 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 پیوواں دے فرما بردار نے پڑھو وقال یا آباد جڑے ستاندے نے او نہ بولو وقال یا آباد جڑے پیوواں دیاں جُتیاں سیدھیاں کردے نے ذرا بولو وقال یا گج کے وقال یا آباد تہاڈا اج دا خطبہ پوری دنیا تے جا رہا ہے یزدانی والے بھی آئے نے پڑھو نہ ذرا وقال یا آباد حالا تعویل رؤیا من قبل قد جالہا ربی کا وقد عاشا نبی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم شیر میں پڑھدا تے کوئی نہیں نہ ملونے آندے نے جی آخو تو تمہیں سنا دیا ٹائم مک گیا ہے ازلا تو اے روغ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ازلا تو اے روگ پرانے اج دے نہیں بولو مر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں سارے بولو نہ ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں سب تو اچیاں یارو سنگتاں باپ دیاں جدے صدقے مل دیاں قسمت آپ دیاں بابل ورگے غور سہارے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاون پتر تھیا وچ مصیبت پہ جاون باپ مرے تے سارے حوصلے ٹھہ جاون بولو پتر تھیا وچ مصیبت پہ جاون اپنے پرائے نیڑے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں پتر باویں لکھ جہان تو مندے نے ماں پیو آکھن سب تو اے چنگے نے پتر باویں لکھ جہان تو مندے نے ماں پیو آکھن سب تو اے چنگے نے پترا دی خاطر غیر دے پیچھے لگ دے نہیں بولو ٹر جاون جد باپ تے مڑ کے بول دے نہیں پہ میں شیرے تے چھڑ دیاں گا ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اپنی او اولاد دی ہر گل سہ جاندے اپنی او اولاد دی ہر گل کون باپ اپنی او اولاد دی ہر گل سہ جاندے اور بھی ہوئیاں دلاں دے وچ لے جاندے
کسے بھی دکھ تو بچیاں کولو او بھجدے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ دے سر تے دھیاں موجا مان دیا باپ دے سر تے باپ دے سر تے دیا موجا مان دیا باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیا باپ دے سر تے دیا موجا مان دیا باپ مرے تے بھابیاں بھی نہیں جان دیا اپنے ویر بھی انہاں دے آنکھیں لگ دے نہیں سارے بولو ٹر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرن تے ویڑے سنجے ہو جاندے ایویں ہی ہے نا باپ مرن تے ویڑے سنجے ویڑے اوے ویڑے سنجے ہو جاندے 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 کھلے بوئے دھو جاندے باپ مرن تے ویڑے سنجے ہو جاندے بولو جاندے جاندے کھلے بوئے دھو جاندے کدی بھی کسے نو باپ گواچے لبدے نہیں کدی بھی کسی نو بولو باپ گواچے میرا ابا فوت ہویا 22 سال ہو گئے رہے اج تک نہیں آیا مینو یاد ہے مسجد دیاں نیاں بنیاں سن 6 فٹ اچیاں نیاں سریے نکلے سن کئی میرے یار جان دے نے ابا جی ملن آئے آخری پھیرا سی اسی چوک کے اتے بٹھایا منجی پائی ابا جی نو بٹھایا 4 چپھیرے ابا جی نے نظر گھمائی تے رو کے کہنے لگے بیٹا ایک وقت آئے گا بہت بڑی مسجد بن جائے گی تے آج ابا جی کوئی نہیں مسجد تے 4 منزلہ بن گئی نمازیاں نال بھی پر گئی کدی بھی کسے نو باپ گواچے بولو لب دے نہیں ٹر جان باپ تے مڑ کے لب دے نہیں ازلا تو اے روگ پرانے اج دے نہیں ذرا سارے مل کے میرے نال ازلا تو اچھی بولو پیواں والے ازلا تو ہو اچھی ازلا تو اے روگ پرانے اج دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں واہ ماں پیو آج دے بعد وعدہ کر لو پیو اگو نہیں بولنا کہ بولو گے وعدہ کر لو باپ نو نہیں ستانا جی کہو تو تم ایک ہور گل سناواں کہ جمعہ مکاواں توجہ ہے جے کون یار رمضان دا جمعہ میرے معاف کر دیا کرو میرے اور تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم عید کی نماز پڑھان واسطے گئے سبحان اللہ توجہ کرنا ذرا میرے محبوب دے نال صحابہ بھی نے میرے محبوب دیاں نظر پئیاں چند بچے کھیل رہے نے
ایک بچے تے نظر پیاں میرے مصطفیٰ دیاں، اے بچہ کندھ نال لگ کے بیٹھا ہے تے روئی جاتا ہے، ابو ابو پکاری جاتا ہے، ہائے ابو ہائے ابو ہائے ابو، تے میرے شفیق نبی اگے نہ بڑھ سکے، رحیم نبی اگے نہ جا سکے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بچے دے کول چلے جاندے نے، او میں لبڑیا تبڑیا بچہ میرے محمد اٹھا لیندے نے، سینے نہ لا لیندے نے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے بچیا کیوں رونا اے دوجے جو کھیل دے پینے تو کیوں رونا ہے؟ بچہ اندے سنیا میرا با فوت ہو گیا ہے، میرا با کسے غزوے اندر شہید ہو گیا ہے، تے میری ماں نے اگے نکاح کر لیا ہے، تے میرے ستیلے باپ نے مینوں گھروں کڑ دیتا ہے، جان دے ہو نا بیگانے نو کوئی نہیں سنبھالدا، پرایا نو کوئی نہیں سنبھالدا، سونیا اج میں اپنے ابے نو یاد کر کے رو رہا وا، تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میرے صحابہ عید بعد وچ پڑھاں گے، ایس بچے دے آن سو پہلو صاف کریں گے۔ میرے آقا اس بچے دی انگلی پھڑ دینا کر لے آئے، آپ فرما دینا ایشا جی سونیا ذرا اینو نوا، ذرا اینو کپڑے پوا، ذرا اینو خوشبو لگا، ذرا اینو امی والے پیار دے۔ ہائے ہائے ماں جی ایشا صدیقہ رضی اللہ عنہ انہوں نواندیاں نے، صاف ستھرا کر دیاں نے، انہوں کپڑے پواندیاں نے، انہوں خوشبو لگا دیاں نے، تیار کر دیاں نے، تے میرے پاک پیغمبر جناب محمد اچھی کہہ دیو نا، گج کے کہہ دیو کتوں تک مجمع ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بچے دی انگلی پھاڑ لیندے نے تے عیدگاہ دی طرف لے کے روانہ ہو جاندے نے۔ او بچہ پھر رون لگ پیا، آقا فرماندے نے او تینو کپڑے مل گئے، تینو کھانا مل گیا، تینو خوشبوواں مل گئیاں، تینو سب کچھ مل گیا، بچیا ہن کیوں رونا ہے؟ بچے دیاں چیخاں نکل گئیاں، آدھا سنیا کپڑے بھی مل گئے، کپڑے بھی مل گئے، خوشبوواں بھی مل گئیاں، کھانے بھی مل گئے، پر سنیا ابے والا پیار تے نہیں ملیا۔ جے کسے پوچھ لیا تیرا باپ کون ہے تے میں کی دساں گا، میرے محبوب پھر رون لگ پے، انہوں سینے نہ لایا، آپ فرماندے نے اوے بچیا، اوے بچیا، اوے ننیا، اس گل تے تو راضی نہیں کہ تیری امی عائشہ صدیقہ ہوئے؟ کہو سبحان اللہ، اس گل تے تو راضی نہیں تیری بہن فاطمہ الزہرا ہوئے؟ اس گل تے تو راضی نہیں تیرے ویر جنت شہزادے حسن حسین؟ اس گل تے تو راضی نہیں تیرا ابا کائنات دا سردار محمد ہوئے صلی اللہ علیہ وسلم؟ تے بچہ مسکران لگ پیا، آدھے سونیا میں راضی، ہن میں راضی سونیا، میں سارے جہان دیاں ماواں ایسا چاہی ماں تو صدقے کراں، سارے جہان دے ویر حسن حسین دے ویراں تو قربان کراں، سارے جہان دیاں پینا فاطمہ دے پین تو قربان کراں، سونیا میں سارے جہان دے ابے محمد مصطفیٰ دے باپ تو قربان کر دیوا۔ کہہ دو صلی اللہ، اچھی کہہ دو، گل میری مک گئی، باپ دی عظمت، باپ دی جدائی، میرے آقا جناب محمد
بول یار بول، ایک دو منٹ مینو دے دے، میں تیرے کو منگ کے لے رہا وا، گج کے ذرا درود پاک پڑھنا، موضوع تے اج میرا لمبا ہے، میرے تے تھوڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا کو جا رہے ہیں، کدی غشی ہے کدی خوش ہے، میرے آقا اپنی بیٹی فاطمہ نو بلاندے نے، باپ دی عظمت باپ دی جدائی آپ فرماندے نے، بیٹیے تیرا بابا اس بیماری اندر اللہ کو چلا جائے گا۔ فاطمہ دیاں چیخاں نکل گئیاں، میرے آقا پھر بلاندے نے، آپ فرماندے نے، بیٹیے سارے گھر والیاں وچوں سب تو پہلے تو آ کے مینوں ملے گی۔ سیدہ فاطمہ مسکران لگ پئیاں تے نال آپ فرماندے نے، میری بیٹیے جدو جنتی عورتاں جنت جان گیاں، اللہ ساریاں بیبیاں تے تینوں جنت دیاں سرداریاں عطا فرما دیں گے۔ میرے آقا جناب محمد صلی اللہ گج بج کے کہہ دو صلی اللہ علیہ وسلم، 12 ربیع الاول ہے، کدی غشی ہے کدی ہوش ہے، تے بیٹی برداشت نہ کر سکی، جان دے ہو نا بیٹیاں کولوں ماپیاں دے دکھڑے برداشت نہیں ہوندے، پینا کولوں ویرا دے صدمے برداشت نہیں ہوندے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے، واہ کر بابا، آئے اج میرے بابے نو کتنی تکلیف ہے۔ آپ فرماندے نے، بیٹیے صبر کر، اج دے بعد تیرے بابے محمد دے سارے دکھ مک جان گے۔ کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ ابا جی بار بار کوئی بندہ دروازہ کھڑکاندا ہے، تانوں ملن واسطے آیا ہے، آپ فرما دینے، فاطمہ بیٹیے جبریل نے مینوں دس دیتا ہے اج میرے دروازے تے کوئی عربی نہیں آیا، اج میرے دروازے تے میرا کوئی صحابی نہیں آیا، بیٹیے پیاریے اج میرے دروازے تے صدیق نہیں آیا، آج میرے دروازے تے میرا فاروق نہیں آیا، عثمان علی نہیں آئے، فاطمہ بیٹیے جبریل نے مینوں دس دیتا ہے آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا بیٹیاں کولوں ابے کھو کے لے جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا بہنا کولوں ویر کھو کے لے جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا بہنا کولوں ویر لے جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا پراواں دیاں بھاوا بن جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا سواگنا دے سواگ لٹ کے لے جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا بچیاں نوں یتیم کر جاندا ہے، آج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا بڈھیاں ماپیاں دے لک بن جاندا ہے، اج میرے دروازے تے ہو آیا ہے جیڑا شہراں نوں ویران کر جاندا ہے تے قبرستاناں نوں آباد کر جاندا ہے۔ خیر میں مکدی مکاواں، میرے آقا جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول سوموار دا دن 63 سال دی عمر پا کے اللہ کول چلے گئے، دکھ ساریاں نوں ہے، غم ساریاں نوں ہے، صدمہ ساریاں نوں ہے، پر بیٹیاں دے دکھڑے انوکھی ہویا کردے نے، بہناں دے صدمے وکھرے ہویا کردے نے۔ سیدہ فاطمہ نالے رو رہیاں نے تے نالے فرماندیاں نے، صبت علیہ مصائب لو انا صبت الایام سرن لیالیا، میرے تے میرے بابے دی موت دے سبب ایسیاں مصیبتاں پا دتیاں گئیاں، اگر وہ مصیبتاں دناں تے پا دتیاں جان دن راتاں بن جان تے کیا دیا میں یا بتا
بیٹی رو رہی ہے، بیٹی چیخا مار رہی ہے، بابے دی جدائی اندر یا بتا عجاب ربن تھا، یا بتا من جنت الفردوس ماوا، یا بتا الہ جبریل ننا رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے رو رو حضرت فاطمہ کہندیاں ابا جان پیارے تواڈے باجن میرا کون آن پہ دن پار ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی پھر کداں تو مڑ کے اس اندر نہیں جائی ہاتھی یتیم دے سر ہوتے ہیں پھیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی میں پائی باپ نہ کھیڑا جس دا شہر مدینہ میں سنجا پیا چپے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے بس سونے اللہ تانوں سلامت رکھے باپ دی قدر کریا کر باپ دی عزت کریا کر باپ نے تیرے واسطے بڑے وقت کٹے بڑے دکھ اٹھائے تیرے ابے نے تیرے واسطے بڑیاں محنت کی ہیں باپ بڈھا ہو گیا تو جوان ہو گیا باپ نو علیحدہ کمرے سٹ دیتا وہ بلائی جاندہ ہے کوئی جواب نہیں دیندہ اندر بڈھا کملا ہو گیا ہے یہ نہیں بولنا ہے نہ بیوی جواب دیندی ہے نہ بیٹیاں نہ بیٹے وہ کرلائی جاندہ ہے بڈھا کوئی نہیں جواب دیندہ اللہ اکبر اللہ دلے کوئی نہیں نہ جواب دیندہ تے بڈھیا کھولے ادھر آ جا ساڈے وال اگے تو نہیں نہ ہے ہونی آ جا ایک واری آ جا ہیں ایک واری آ اپنی اکھ وچوں اتھرو گرا تے زبان وچوں ایک واری کہہ دے رب غفر لی تے مینوں رب ہی نہ مننی جے میں تیرے 70 سال دے گناہ معاف نہ کیتے قدر کریا کر بڈھیاں باپیاں دی باپیاں ہے پیواں دی یہ ہن بڈھے ہو گئے نے انہاں دے یہ ہن جوانیاں ندیاں طاقتاں ایک ہندو دی گل مینوں بڑی یاد رہندی ہے انہیں کیا وہ بڈھا ہو گیا نا تو کسے سنبھالیا نا آندا دھیاں لے گئے جوائی باہو لے گئے پوت سمجھ گئے ہو دھیاں لے گئے جوائی باہو لے گئے پوت پریا لے گئی جوانی پریا کنوں آندے نے بیوی دھیاں لے گئے جوائی باہو لے گئے پوت پریا لے گئی جوانی اسی رہ گئے اوت دے اوت ادنا بناؤ اپنے باپ نو باپ دی قدر کرو باپ دی عزت کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے اگر وقت ہوندا تے میرے سینے اندر بہت باتاں سن میں ضرور سنا دا وآخر دعوانا الحمدللہ رب العالمین